کنی قیمت فقیرا جوان دی آ؟ کہندا اوہ لینا 5000 توں گھٹ نہیں، لینا 5000 توں گھٹ نہیں۔ سچی گل یقین ایمان دی آ۔ اوہ کافر ہو حیران بیان کردا، ایڈی قدر نہ کسے انسان دی۔ ایہدے وچ کی صفت مراتب علی جیہی صفت، صفت قرآن دی آ۔ اوہنے کہیا میں جیہدے وچ جنات جنی طاقت ہے، اوہ میں 1500 چ بندہ لین ڈیا واں۔ تے توں ایہدا 5000 سناؤن ڈیا، عام بندہ میں 1000 دے وچ وی لے لینا، 700 وی لے لینا، تے توں ایہدا پنج۔ اوہناں کہیا ایہدے چ خوبی کی ہے؟ اوہنے کہیا کی صفت ایہدے چ؟ تو حضرت علی کہندے نیں تسی ذرا پچھے ہو جاؤ نا، تے مینوں ایہدے نال گل کرن دیو۔ سوا صاف زبان تھی علی کیا، صفت اپنی دینا ڈسا ہاں میں۔ سوا صاف زبان تھی علی کیا، او صفت اپنی دینا ڈسا ہاں میں۔ جیہڑا کم دسیں سو ایہو ای کر لینا۔ جیہڑا کم دسیں سو ایہو کر لینا۔ او جیہڑا ملے کھانا لینا کھا ہاں میں۔ ہووے کوئی مہم مصیبتاں دی، کافی اوس لئی فضل خدا ہاں میں۔ سچی گل جے پچھیں مراتب علی، اصل تے وچ مشکل کشا ہاں میں۔ عین علی نے ماریا اک نعرہ، کھل گئے شمشاد دے کن دوویں۔ عین علی نے ماریا اک نعرہ، کھل گئے شمشاد دے کن دوویں۔ سروں قادری قوت دا ہتھ پا کے فیر اوتھے خالق نال مخاطب ہے مراتب شاہ۔ آہندا کاف قدیم تھی بڑی ہے فکر مینوں، ایدھر سنی دی عرب دی یار کدھرے۔ لفظ تے غور کریا جے۔ آہندا کاف قدیم تھی بڑی ہے فکر مینوں، ایدھر سنی دی عرب دیار کدھرے۔ او مدینہ شہر مشہور قدیم ہے جی، ہیگے محمد نبی مختار کدھرے۔ تے جنگاں وارث ہے زور بھرا اس دا۔ جنگاں وارث ہے زور بھرا اس دا، آکھن علی جرار قرار کدھرے۔ اوہنوں قید کر لیا مراتب علی، متاں نہ پائی ہوشیار۔ اوہنے کہیا اوہناں کہیا آپ تے پاک محمد کسے نوں ذرہ وی نہیں چک کے ماردے۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ ہیں؟ اوہ کل واسطے رحمت نیں، کافراں واسطے وی رحمت نیں۔ اج دن تک کسے غزوات تے تلوار نہیں پھڑی۔ ہیں؟ اوہ آپ نہیں کسے نوں کہندے۔ اوہدا اک بھرا ہے تے اوہنے ساڈے وڈے بڑے مارے۔ اوہناں کہیا اوہ جوں لگے نیں بدر توں خندق تک اوہناں نے کسے بھلوان نوں جانیا ہی نہیں گا۔ ہیں؟ کسے نوں دو پاڑ کر دتا تے کسے نوں تناں حصیاں چ تقسیم کر دتا تے اوہنوں قید کر لیا۔ توں آزاد۔ تے بغیر نقطے والا کاف آ گیا۔ واہ واہ۔ جناب علی آہندے نیں، کاف کس طرح اس نوں بنھ لیاواں؟ علی آکھیا، نہیں مثال اس دی۔ واہ واہ واہ۔ کاف کس طرح اس نوں بنھ لیاواں؟ علی آکھیا، نہیں مثال اس دی۔ اوئے اوہدے خوف دے نال پہاڑ کمبن، میں وی جاننا صفت کمال اس دی۔ آ سالیا ہن تے ویکھن ڈیا کہ پہاڑ گیا کدھر ہے۔ ہیں؟ کاف کس طرح اس نوں بنھ لیاواں؟ علی آکھیا، نہیں مثال اس دی۔ اوئے اوہدے خوف دے نال پہاڑ کمبن، میں وی جاننا صفت کمال اس دی۔ ماں بھلی ہے سارے جہان اندر، جھلے کوئی نہ تیغ جلال اس دی۔ پر حکم رب دے نال مراتب علی آوی کیوں نہ، کی مجال اس دی۔ اوہنے کہا حکم رب دے نال آئے گا، چل کے آئے گا تے تیرے کول ہے نہیں آ۔ کس طرح منگنا ہے؟ شمشاد، علی توں کس طرح منگنا ہے میرے سامنے؟ اپنے سامنے علی نوں کیویں منگنا؟ اوہنے کہیا گل چ طوق پیا ہووے، پیراں نوں بیڑیاں لگیاں ہون، ہتھ نوں کڑیاں وجیاں ہون، میں تخت نشین ہوواں، میرے سامنے بڑا مجبور ہو کے کھلوتا ہووے تے میں پچھاں کہ مرحب نوں کیویں ماریا سی؟ مرحب تے آہندا سی ماں نے پتر ہی کوئی نہیں جمیا۔ اوہنے کہیا دنیا دے وچ ماں نے پتر ہی کوئی نہیں جمیا مرحب دے مقابلے دا۔ تے حارث کیویں ماریا سی؟ تے عمرو بن عبد کیویں خندق دے وچ دو پھاڑ کیتا سی؟ جیہڑا 1000 بندے دے نال آہندا سی، قورم پورا کرو نا 500 بندے دا، فیر میں لڑاں گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مدینہ شاد آباد، حضور پر نور آقا و محمد مصطفیٰ، تاجدار انبیاء، امام انبیاء، وجہ تخلیق کائنات بی بی فاطمہ زہرا دا بابا، حسنین دا نانا، جناب حضرت ابوبکر صدیق، جناب حضرت عمر فاروق رضی اللہ عنہ، جناب عثمان، انہاں دا پیشوا، انہاں دا آقا اور مولا منبر رسالت تے بیٹھے نیں، عہد لڑ لئی اے۔ اک سائل آ گیا، اوہنے آ کے سوال کیتا کہ یا رسول اللہ، مینوں 5000 دینار چاہیدے نیں۔ حضور خطبہ دے رہے سن، حضور نے کہیا، بیٹھ جا، تیری حاجت روائی کرنے آں۔ تھوڑی دیر دے بعد، منافق اس وقت دے وچ موجود ہوندے سن، منافق نے آکھیا بھئی احد لڑی اے تے بڑا نقصان ہویا، جناب حمزہ وی شہید ہوئے نیں تے ایتھے پنج پیسے نہیں لبھدے تے توں 5000 دا تقاضا کیتا ہے، پکیاں کر لے۔ دوسری واری اوہ فیر بندہ کھڑا ہو گیا، حضور نے پھر کہیا، یار، تیری حاجت روائی کر دینے آں، بے شک مینوں پتہ اے کہ توں میرے درِ اقدس دا مانگت ایں، توں پینا ویں میرا، میں تیری حاجت روائی کر کے تینوں بھیجاں گا۔ پھر اوہ بیٹھ گیا۔ تیسری واری پھر اوہنوں اٹھایا اس بندے۔ اوہنے کہیا، پکیاں کر لے یار۔ جس لے اٹھیا، اوہنے کہیا، ہاں بھائی۔ اوہنے کہیا، یا رسول اللہ، اوہی میرا سوال اے، اوہی میرا جناب دے اگے عرض اے۔ آپ نے آکھیا، مینوں کی سمجھنا ایں؟ اوہناں کہیا، اللہ دا نبی۔ اوہناں کہیا، اللہ دا نبی، مینوں مسلمان آکھدے نیں صادق تے امین، مینوں کافر ابو جہل ورگے وی مندے نیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں صادق امین ہاں، میں اپنے زبان دا پاسداری کرنی جاننا، میں ایہنوں نبھانا جاننا واں۔ میں تیرے نال وعدہ کیتا اے۔ تو جناب دی نظر، میرے دادا جی دا قلم اٹھیا، پیر مراتب علی شاہ صاحب دا، تے اوہ کہندے نیں، الف آل نبی، الف آل نبی کشتی نوح دی اے، جیہدے علی مولا مختار ہوئے۔ حدیث نبوی اے۔ الف آل نبی کشتی نوح دی اے، جیہدے علی مولا مختار ہوئے۔ پور مومناں بیٹھنے والیاں دا، مدد نال خدا دی پار ہوئے۔ جیہڑا ایس پتن اتے نہیں آیا، بے نصیب اوہ غرق وچکار ہوئے۔ سدا آکھ صلوات مراتب علی، علی قابض نی جنت تے نار ہوئے۔ قسیم الجنۃ قسیم النار۔ بے بڑیاں قبراں کافراں دے پھڑ کے علی نے سر خمیم کیتے، جنہاں دیاں دھوناں وچ سریہ سی۔ اس کلمے دی خاطر جناب علی المرتضیٰ نے اوہناں دی دھوناں دے سریے توڑ کے پیراں وچ سٹ دتا تے صلح حدیبیہ توں ساری گل مکا چھڈی۔ سارے سردار مکہ آ کے پیراں نوں لگ گئے۔ بے بڑیاں قبراں کافراں دے پھڑ کے علی نے سر خمیم کیتے، باغی بے ادب اسلام دے نوں کٹ وڈھ کے نار جحیم کیتے۔ او بت توڑ توڑا کے بت خانے اس جگہ نوں بیت رحیم کیتے۔ اوہنوں چھڈیا صرف مراتب علی، جنہے حق نوں حق تسلیم کیتے۔ تے تک حسین تے حسن ولوں اہل حسن حسین جمال دوویں۔ ایسی محفل اے، اس کلام دا صدقہ کر کے میری دعا ہے کہ چوہدری رفیق نوں اپنی جوارِ رحمت چ مالک کائنات، مولا کائنات دا صدقہ، اپنی جوارِ رحمت چ جگہ عطا فرمائے۔ تو کہندے نیں، بے بڑیاں قبراں کافراں دے پھڑ کے علی نے سر خمیم کیتے، باغی بے ادب اسلام دے نوں کٹ وڈھ کے نار جحیم کیتے، بت توڑ تڑوا کے بت خانے اس جگہ نوں بیت رحیم کیتے۔ اوہنوں چھڈیا صرف مراتب علی، جنہے حق نوں حق تسلیم کیتے۔ علی دی تلوار جیہدی ستویں پشت دے وچ وی کوئی ایسا پیدا ہونا ہوندا سی، اوہنوں تلوار جناب مولا کائنات دی نہیں سی کٹدی۔ ایہدا پڑپوترا جیہڑا مسلمان ہونا۔ اوہ آہندے نیں، تے تک حسین تے حسن ولوں اہل حسن حسین جمال دوویں۔ تے تک حسین تے حسن ولوں اہل حسن حسین جمال دوویں، نور نظر نبی، لخت جگر علی، ٹھنڈ جان بتول دی تھین دوویں۔ او خاطر جنہاں دیاں خاطراں کرے اللہ۔ بی بی کہن ڈئی سوٹ، جبریل نوں کہندے لے کے چلا جا۔ خاطر جنہاں دیاں خاطراں کرے اللہ، منہوں منگن سو ملے مگین دوویں۔ او صدقے جاواں مراتبا نام اتوں، سچے نام دے نقش نگین دوویں۔ سے ثابتی صبر دن رات فاقہ، اندر صدق صدیق کمال علی۔ سے ثابتی صبر دن رات فاقہ، اندر صدق صدیق کمال علی۔ او بھکھا آپ رجھائے سوالیاں نوں، ایڈا سخی کریم دیال علی۔ تے کھائے جواں دی روٹی جے دے اللہ، ویکھو جنگ کرے جناں نال وی، جنات دے نال وی جنگ ہوئے نیں۔ کھائے جواں دی روٹی جے دے اللہ، ویکھو جنگ کرے جناں نال علی۔ کراں صفت مراتبا علی دی کی، قادر قدرت تے جل جلال علی۔ جیم جنگلوں جدوں آ شیر پیا، تھر تھر کمبیا ویکھ سلیمان اوویں۔ جے ہے مشکل کشا بچا مینوں، اوہنے آکھیا نال زبان اوویں۔ اچی مار للکار پکار کر کے آیا غائب تھی اک جوان اوویں۔ نیزہ علی نے مار مراتب علی، شیر ماریا ای وچ میدان اوویں۔ ایہہ ہار تو جس ویلے جناب مولا کائنات پردہ پوشی وچ جان لگے تے آواز مار لئی تے آہندے نیں، ہے حیرتوں نکل سلیمان بھائی، بیٹھا سرت سنبھال خوشحال، مڑ کے سوچے خالی جوان ٹر گیا میتھوں۔ لیا سد آواز دے نال اوویں، آکھے تیرے احسان توں جاں صدقے۔ دتا مندری اک رومال مڑ کے، پایا جیب رومال مراتب علی، گویا ہویا گم اسفار فی الحال مڑ کے۔ دال دونی، اللہ نے کیوں آکھیا پھر؟ ہیں؟ اوہ آہندے نیں، خے خانے خدا دے وچ مریم، حضرت عیسیٰ دے جمن دا وقت آیا۔ تاریخاں پڑھو۔ خے خانے خدا دے وچ مریم، حضرت عیسیٰ دے جمن دا وقت آیا، ایہہ ہے پاک جگہ، چھیتی نکل بی بی۔ اج وی تاریخ دان پڑھ سکدا ہے کہ اللہ دی ذات نے جناب مریم دی وی، جیہڑی فاطمہ بنت اسد علی دی ماں دی کیفیت ہوئی سی، ایہو ہی جناب بی بی مریم دی ہوئی سی۔ تے اللہ دی ذات نے آکھیا، ایہہ میرا عبادت خانہ ہے، زچہ خانہ نہیں، ایہہ بال پیدا کرن دی تھاں نہیں۔ آکھے خانے خدا دے وچ مریم، حضرت عیسیٰ دے جمن دا وقت آیا ہے، پاک جگہ، چھیتی نکل بی بی۔ خوفناک تے سخت آواز آیا، جنگل وچ پیدا ہوئے نبی عیسیٰ، جتھے اک کھجور درخت آیا۔ او جرم کعبے دے وچ۔ مراقب علی، دسو علی باجھوں کیہدا جرم آیا؟ بابے مراقب آکھیا، میں ڈاؤٹ چ گل نہ کردا واں، مینوں دس ہی دیوو جے علی توں بعد کوئی ایسا ہے تے۔ ہیں؟ ظہور کعبے دے وچ مراقب علی، دسو علی باجھوں کیہدا جرم آیا؟ دونی عزت ہو گئی اس دی۔ خانے پاک وچ پاک ملعون ہویا۔ لوکو مسلمانو، ایتھے آ کے سال بعد اپنے گناہاں دا ازالہ کر لیا کرو، جیہڑا بندہ ہو جائے گا، اوہدے گناہ معاف کر دیاں گا۔ تو آہندے نیں، کیوں ہویا؟ بابا مراقب آہندا، دال دونی عزت ہو گئی اس دی، خانے پاک وچ پاک ملعون ہویا۔ کعبہ جا ہے علی دے جمنے دی، تائیوں خلق دی جا مسجود ہویا۔ جبرائیل مبارکاں دتیاں نیں، نبی پاک خرسند خوشنود ہویا۔ آل نبی مراقب علی تائیں حکم رب دا بھیج درود ہویا۔ میں اس مضمون تے آ گیا جیہدے واسطے میں تشریح کیتی سی کہ او سائل دا جواب کس طرح دتا۔ آہندے نیں، زال ذکر خدا دا وچ مسجد، نبی پاک نے وعظ کلام کیتا۔ او جس وقت نماز سی ہوئے فارغ، اک آن سوالی سوال کیتا۔ شادی بیٹیاں دی میرے پیش آئی، مینوں مفلسی بہت حیران کیتا۔ جو کجھ منگدا مراقبا دیو اس نوں، نبی علی دے ول فرمان کیتا۔ انہاں کہا، اے نا علی، اے نا علی، علی کتھے وے؟ انہاں کہا، یا رسول اللہ، غلام حاضر ہے، یا رسول اللہ، نوکر حاضر ہے، یا مولا، علی حاضر ہے، تہاڈا غلام نوکر حاضر ہے۔ علی، حکم کرو۔ انہاں کہا، ایہدی حاجت روائی کرو، میں ایہدی گل سن لئی۔ ہیں؟ تو آہندے رے روایت ڈٹھی اک کتاب اندر، او سوالی دا علی نے ہتھ پھڑیا۔ رے روایت ڈٹھی اک کتاب اندر، او سوالی دا علی نے ہتھ پھڑیا۔ شہروں نکل اجاڑ دی طرف جا کے، پچھن کس قدر تینوں لوڑ اڑیا۔ آکھن کس قدر تینوں لوڑ اڑیا۔ آکھے عرض ہاں غرض سب بند ہوئی۔ صرف عرض ہی ہے۔ آکھے عرض ہاں غرض سب بند ہوئی، سر تے 5000 دا قرض چڑھیا۔ اکھیں میٹ مراقب علی کہیا، اوہنوں شہر شمشاد دے وچ کھڑیا۔ اوہنے کہیا، تیری حاجت روائی ہے نا، توں اکھاں بند کر نا تے میرے انگوٹھیاں اتے اپنے انگوٹھے رکھ تے مینوں آہ دوویں اپنے انگوٹھے نہیں پھڑاوندا۔ جس ویلے جناب مولا نے پھڑ لئے، جناب علی المرتضیٰ نے، تے افغانستان وچ لے، جنہوں اج وی مزار شریف کہندے او شہر۔ سبحان اللہ۔ جیہڑا اوتھے بند پنیر ہی اج وی موجود ہے، جیہڑا بن ماریا۔ تو جناب دی نظر اگے چلیے ہم۔ زال ذکر خدا دا، زے زر ملسی۔ حضرت علی نے کہیا بھئی گل سن، تینوں میں شہر دے وچ لے آیا۔ اکھیں میٹ مراقب علی کہیا، اوہنوں شہر شمشاد دے وچ کھڑیا۔ جس ویلے افغانستان چ آ گئے، انہاں کہیا، ایتھے بندے وکدے نیں، توں میرا مالک بن جا تے میں تیرا نوکر بن جا، توں مینوں ویچ، توں مینوں ویچ تے میں ایتھے وکنا واں تے تیری حاجت روائی ہوندی ہے، تیری غرض پوری، توں جان تے میں جاناں تے شمشاد جانے، بادشاہ جانے۔ آہندے نیں، زے زر ملسی، مولا علی کہیا، یار مینوں توں بردہ بنا لے کھاں۔ زے زر ملسی، مولا علی کہیا، یار مینوں توں بردہ بنا لے کھاں۔ او لے چل شمشاد دے کول، مینوں جنا چاہویں اج مل پوا لے کھاں۔ اک طرف مینوں، دوجی طرف دولت، او دھر وچ میزان تلا لے کھاں۔ نہ کر فکر مراقبا، ویچ مینوں تے توں اپنا کم چلا لے۔ جس ویلے ایہہ گل ہو گئی، کمٹمنٹ ہو گئی، شمشاد دے سامنے چلے گئے۔ شمشاد نوں کہیا، جی میں بردہ ویچنا اپنا۔ اوہنے کہیا سین۔ شمشاد نے فیر کہیا، کنی قیمت فقیرا جوان دی آ؟ شمشاد پچھیا نا۔ انہاں کہیا سین۔ شمشاد نے فیر کہیا، کنی قیمت فقیرا جوان دی آ؟ کہندا، او لینا 5000 توں گھٹ نہیں، لینا 5000 توں گھٹ نہیں، سچی گل یقین ایمان دی آ۔ او کافر ہو حیران بیان کردا، ایڈی قدر نہ کسے انسان دی۔ ایہدے وچ کی صفت مراقب علی جیہی صفت، صفت قرآن دی آ۔ اوہنے کہیا، میں جیہدے وچ جنات جنی طاقت ہے، او میں 1500 چ بندہ لین ڈیا واں۔ تے توں ایہدا 5000 سناؤن ڈیا، عام بندہ میں 1000 دے وچ وی لے لینا، 700 وی لے لینا، تے توں ایہدا پنج۔ انہاں کہیا، ایہدے چ خوبی کی ہے؟ ہیں؟ تو جس لے اوہنے کہیا نا، شین شمشاد نے فیر کہیا، کنی قیمت فقیرا جوان دی آ؟ او لینا 5000 توں گھٹ نہیں، سچی گل یقین ایمان دی آ۔ کافر ہو حیران بیان کردا، ایڈی قدر نہ کسے انسان دی آ۔ ایہدے وچ کی صفت مراقب علی جیہی صفت، صفت قرآن دی آ۔ ایہہ او وے ناطق قرآن ہے جیہدے وچ صرف قرآن دی صفت ہے۔ ہیں؟ ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون۔ اللہ دی ذات نے ارشاد فرمایا کہ اللہ دے ولیاں نوں مرن دا خوف نہیں۔ تے ہجرت مکہ توں لے کے تے خندق تک موازنہ کر لو۔ جناب علی نے سوچیا ہی نہیں کہ مینوں موت آنی، اودوں ہی آنی۔ چودھری رفیق نے اودن نہیں آکھیا، شاہ جی، جدن آنی اودن ہی آنی، اودوں پہلے کوئی نہیں آنی۔ ہیں؟ تو کہندے نیں، سین سب وزیر امیر حاضر، بیٹھا سی شمشاد اجلاس دے وچ، رعب علی دا پے گیا دلاں اتے۔ عاجز دسن فقیر لباس دے وچ، کیتی بردہ فروشی دی پچھ اوہنے، مالک سمجھیا علم قیاس دے وچ، او بردہ اس دا ہاں میں مراتب علی، علی آکھیا علم شناس دے وچ۔ اوہنے قیافے تے آکھیا نا کہ مطلب جیہڑے شاہ ہوری نیں، ایہہ ویچن لیائے نیں تے ایہہ وکن واسطے آیا۔ حضرت علی نے آکھیا، علم شناس دے وچ ویکھ، میں ایہدا بردہ واں، ایہہ میرا مالک ہے۔ تو فیر اوہنے آہ گل کیتی، اوہنے کہیا، سین شمشاد نے فیر کہیا، او کنی قیمت فقیرا جوان دی آ؟ دس ہن مینوں، کنی قیمت فقیرا جوان دی آ؟ لینا 5000 توں گھٹ نہ ہے۔ سچی گل یقین ایمان دی آ۔ کافر ہو حیران بیان کردا، ایڈی قدر نہ کسے انسان دی آ۔ ایہدے وچ کی صفت مراتب علی جیہی صفت، صفت قرآن دی آ۔ اوہنے کہیا، اچھا۔ اوہنے کہیا، کی صفت ایہدے چ؟ تو حضرت علی کہندے نیں، تسی ذرا پچھے ہو جاؤ نا تے مینوں ایہدے نال گل کرن دیو۔ سوا صاف زبان تھی علی کہیا، صفت اپنی دینا ڈسا ہاں میں۔ سوا صاف زبان تھی علی کہیا، او صفت اپنی دینا ڈسا ہاں میں، جیہڑا کم دسیں سو ایہو ای کر لینا۔ جیہڑا کم دسیں سو ایہو کر لینا۔ او جیہڑا ملے کھانا لینا کھا ہاں میں۔ ہووے کوئی مہم مصیبتاں دی، کافی اوس لئی فضل خدا ہاں میں۔ سچی گل جے پچھیں مراتب علی، اصل تے وچ مشکل کشا ہاں میں۔ اوہنے کہیا اللہ دے فضل دے نال، ایہہ وی اوتھے جناب علی المرتضیٰ دے لکھن والے تے ڈیپینڈ کردا ہے۔ سید مراتب علی شاہ نے نہیں آکھیا کہ جناب علی دے وچ اینی طاقت سی۔ حکم رب دے نال مراتب علی، اللہ دے حکم نال جو کجھ ہونا ہے، ہونا ہے۔ اوہنے کہیا، ٹھیک ہے، جے توں مشکل کشا ایں، تے گل ایہہ وے، زوا ضرور منگوا دولت شمشاد نے شاہی انبار وچوں۔ اوہنے کہیا، وزیرو، پیسہ کڈھ کے لیاؤ۔ زوا ضرور منگوا دولت شمشاد نے شاہی انبار وچوں، نقدو نقدی فقیر دی پایا جھولی، گن گٹ کے 5000 وچوں۔ جاتا اوس نے ایہہ ہے ونج سستا۔ جاتا اوس نے ایہہ ہے ونج سستا، کیتا مول نہیں ذرا ادھار وچوں۔ او اجلاس وچ مراتبہ او سارے، دتا شہر ڈھنڈورا دربار وچوں۔ اوہنے کہیا، جناب زلیخا نے اک بردہ خریدیا سی جیہدے حسن اگے اکھ نہیں اڈائی جاندی۔ مصر دیاں بیبیاں نے انگلاں کٹ لئیاں ہن۔ میں اک ایسا بردہ خریدیا جیہڑا ہر مشکل دے اتے اپنی مشکل کشائی رکھدا ہے۔ تے آؤ بربر دے لوکو ویکھو۔ تو آہندے نیں، توئیں طرف اجاڑ دی سب خلقت، شمشاد ٹریا تتے دھا دے وچ۔ مولا علی وی پین ہتھیار سارے، رلے فوج اوہدی بے بہا دے وچ۔ لشکر کل پہاڑ تے جمع ہویا، جیہدا توڑ پتھر سٹن ڈھا دے وچ۔ لکھاں لگے مزدور مراتب علی، بن بنھدے سن دریا دے وچ۔ اوہنے کہیا، ایہہ میری مہم ہے۔ پہلی ایہہ گا مہم ہے کہ ایہہ دریا جیہڑا ایہنے باغ تے فصل ویران کیتے نیں، ایہنے ڈھا لائی ہے تے ایہہ ساری زمین لئی جان ڈیا۔ ایہہ پہاڑ ہے، ایہدے وچ اک ازدہا رہندا ہے، جنوں اسی روز دا اک بندہ دینے آں، اگر نہیں دیندے تو زبردستی لے جاندا ہے۔ تو اگلا لفظ آ گیا، اوہنے کہ جس لے اینی گل کیتی تو زوا دا لفظ اپنا اگے آ گیا، زوا ضرور منگوا، توئیں، زوئیں دا لفظ ہے۔ زوئیں ظاہر شمشاد نے گل کیتی ایس پہاڑ دی شاہ مردان اگے، آکھے وچ ایہدے وڈا سپ رہندا ہے، مارے ایس نے کئی انسان اگے۔ او دودا ایس دریا نے شہر ڈھایا، کیتے باغ تے فصل ویران اگے۔ ایہہ گل کر حل مراتب علی، فیر کراں گے ہور بیان اگے۔ ایہہ کر کے تے فیر گانہہ ہور دساں گے۔ اوہنے کہیا، اگلی گل میں بعد چ کراں گا، ایہہ گل جیہڑی ہے نا، ایہنوں تے حل کر ہاں۔ ایہہ ازدہا نوں مارو ہاں، تے ایہہ جیہڑا ایہہ دریا نوں بن مارو ہاں، ڈھا جیہڑی لگی ہے۔ حضرت علی نے آکھیا، اس طرح کر، ایہہ جنے ونگارو لائے نیں نا، ایہہ سارے نہر تے گھلا دے۔ جنے وی توں بندے لائے نیں، پتھر سٹن ڈئے نیں، ایہناں نوں نہر تے گھلا، تے توں تے میں دوویں رہ جانے آں روہی دے کنڈھے تے، دریا دے کنڈھے۔ تو آہندے نیں، عین علی نے ماریا اک نعرہ، کھل گئے شمشاد دے کن دوویں۔ عین علی نے ماریا اک نعرہ، کھل گئے شمشاد دے کن دوویں، سروں قادری قوت دا ہتھ پا کے۔ فیر اوتھے خالق نال مخاطب ہے مراتب شاہ۔ علی دی خوبی نہیں بیان کردا پیا، اوہ کہندے کہ اللہ جو کجھ کردا ہے، کردا ہے۔ سروں قادری قوت دا ہتھ پا کے لیا گچ پہاڑ دا کھن اوویں، وچوں ازدہا نکلیا ای مار لاٹاں، کیتا قتل امام زمان اوویں۔ او پیا الٹ پہاڑ مراتب علی، گیا بجھ دریا دا بن۔ اک نعرے دے وچ اوہ دریا نوں بنھ دتا۔ ہیں، اوہ جس ویلے بجھ گیا نا، تے شمشاد خوش ہو گئی۔ شمشاد آکھیا، مشکل ای حل کر دتی، جیہڑا اینے ونگارو نہیں کر سکے۔ تے اس بندے نے اک نعرہ مار کے تے اوہ پہاڑ وی سٹیا تے ازدہا وی مار دتا۔ اوہ جس ویلے بہہ گئے، تخت تے آ گیا، کم کروا کے، تے تخت تے بیٹھے نا، تے انج ہتھ رکھ کے نا، ہیں؟ تے فے دا لفظ آ گیا۔ آہندے نیں، فے فتح مہم کر لائی مجلس، جدوں دل شمشاد دا شاد ہویا۔ مولا علی نوں کول بٹھا کے تے خیر خواہ ارادیوں یار ہویا۔ او بھائی، آفرین تیریاں خوبیاں توں۔ جیویں سنی دا تیویں اعتقاد ہویا۔ ایہہ کم کر حل مراتب، ایہہ گل کر حل مراتب علی، فیر سمجھ توں آپ آزاد ہویا۔ اوتھے آہندا سی، ایہہ کم کر حل مراتب علی، فیر کراں گے ہور بیان۔ ہن دوسری گل آ گئی اے۔ اوہنے کہیا، ایہہ گل میری حل کر دے تے میں تینوں چھڈ دینا۔ اوہنے کہیا، شمشاد، 5000 دینار دتا ای میرا، 5 سال نہیں، 5 مہینے نہیں، 5 ہفتے نہیں، 5 دن نہیں، 5 گھنٹے نہیں، تے ایڈی چھیتی مینوں چھڈنا کیوں پیا ایں؟ کم کی اے تیرا؟ تے اوہ وڈا کاف ملک صاحب آ گیا، نہیں سا۔ آہندا، کاف قدیم تھی بڑی ہے فکر مینوں، ایدھر سنی دی عرب دی یار کدھرے۔ لفظ تے غور کریا جے۔ آہندا، کاف قدیم تھی بڑی ہے فکر مینوں، ایدھر سنی دی عرب دیار کدھرے۔ او مدینہ شہر مشہور قدیم ہے جی، ہیگے محمد نبی مختار کدھرے۔ تے جنگا وارث ہے زور بھرا اس دا۔ جنگا وارث ہے زور بھرا ہے اس دا، آکھن علی جرار قرار کدھرے۔ اوہنوں قید کر لیا مراتب علی، میں تاں نہ پائی ہوشیار۔ اوہناں کہیا، آپ تے پاک محمد کسے نوں ذرہ وی نہیں چک کے ماردے۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ ہیں؟ اوہ کل واسطے رحمت نیں، کافراں واسطے وی رحمت نیں۔ اج دن تک کسے غزوات تے تلوار نہیں پھڑی۔ ہیں؟ اوہ آپ نہیں کسے نوں کہندے۔ اوہدا اک بھرا اے تے اوہنے ساڈے وڈے بڑے مارے۔ اوہناں کہیا، اوہ جوں لگے نیں بدر توں خندق تک اوہناں نے کسے بھلوان نوں جانیا ہی نہیں گا۔ ہیں؟ کسے نوں دو پاڑ کر دتا اے تے کسے نوں تناں حصیاں چ تقسیم کر دتا اے تے اوہنوں قید کر لیا۔ تے توں آزاد۔ تے بغیر نقطے والا کاف آ گیا۔ واہ واہ۔ جناب علی آہندے نیں، کاف کس طرح اس نوں بنھ لیاواں؟ علی آکھیا، نہیں مثال اس دی۔ واہ واہ واہ۔ کاف کس طرح اس نوں بنھ لیاواں؟ علی آکھیا، نہیں مثال اس دی۔ اوئے اوہدے خوف دے نال پہاڑ کمبن، میں وی جاننا صفت کمال اس دی۔ آ سالیا ہن تے ویکھن ڈیا کہ پہاڑ گیا کدھر اے۔ ہیں؟ کاف کس طرح اس نوں بنھ لیاواں؟ علی آکھیا، نہیں مثال اس دی۔ اوئے اوہدے خوف دے نال پہاڑ کمبن، میں وی جاننا صفت کمال اس دی۔ ماں بھلی ہے سارے جہان اندر، جھلے کوئی نہ تیغ جلال اس دی۔ پر حکم رب دے نال مراتب علی آوی کیوں نہ، کی مجال اس دی۔ اوہنے کہیا، حکم رب دے نال آئے گا، چل کے آئے گا تے تیرے کول ہے نہیں آ۔ کس طرح منگنا اے؟ شمشاد، علی توں کس طرح منگنا اے میرے سامنے؟ اپنے سامنے علی نوں کیویں منگنا؟ اوہنے کہیا، گل چ طوق پیا ہووے، پیراں نوں بیڑیاں لگیاں ہون، ہتھ نوں کڑیاں وجیاں ہون، میں تخت نشین ہوواں، میرے سامنے بڑا مجبور ہو کے کھلوتا ہووے تے میں پچھاں کہ مرحب نوں کیویں ماریا سی؟ مرحب تے آہندا سی، ماں نے پتر ہی کوئی نہیں جمیا۔ اوہنے کہیا، دنیا دے وچ ماں نے پتر ہی کوئی نہیں جمیا مرحب دے مقابلے دا۔ تے حارث کیویں ماریا سی؟ تے عمرو بن عبد کیویں خندق دے وچ دو پھاڑ کیتا سی؟ جیہڑا 1000 بندے دے نال آہندا سی، قورم پورا کرو نا 500 بندے دا، فیر میں لڑاں گا۔ تے علی تن واری اٹھ کے آہندا، یا رسول اللہ، میرا کلیجہ پھٹ چلیا، مینوں اذن دیو، مینوں حکم دیو۔ تے اس ویلے دی حدیث ہے نا، ہیں؟ علی، ہیں؟ اس ویلے دی ہے نا، برات الایمان کلہ مع الکفر کلہ۔ علی کل تے کل ایمان ہے، جیہڑا ایہدے مقابلے تے وی کل دا کل کفر ہے۔ تے فیر آکھنا، ضربۃ علی یوم الخندق افضل عبادات الثقلین۔ علی دی اک ضرب جیہڑی خندق دی، اوہ کل ثقلین دی عبادت ہے۔ ہیں؟ تو جناب دی نظر آ گیا لام دا لفظ۔ حضرت علی پچھدے نیں اوہنوں، لام لیا اس نوں کیویں کراں حاضر، اوویں دس کر کے میرے نال جلدی۔ جیویں توں منگنا اوویں میرے نال کر ہاں بھلا۔ میں ایویں تیرے سامنے پیش کراں گا۔ میں اوویں پیش کراں گا۔ لام لیا اس نوں کیویں کراں حاضر، اوویں دس کر کے میرے نال جلدی۔ اوویں مار جناب نوں ہتھ کڑیاں، دتا طوق شمشاد نے پا جلدی۔ اوہناں کہیا، بندے ایہنوں پیش کرو، جیویں علی نوں منگنا میں پیا، اوویں ایہدے نال کرو کم۔ لام لیا اس نوں کیویں کراں حاضر، اوویں دس کر کے میرے نال جلدی۔ اوویں مار جناب نوں ہتھ کڑیاں، دتا طوق شمشاد نے پا جلدی۔ مولا آکھیا، سامنے کھڑا قیدی، ویکھ منکرا سرت سنبھال جلدی۔ مینوں قسم مراتب علی ہاں میں، توں وی اپنا زور وکھا۔ میں ہی علی ہاں۔ تے تیرا پہاڑ وی نہیں کھلوتا، تے تیرا اژدہا وی نہیں کھلوتا، تے توں وی اپنا زور وکھا لے، توں کی کرنا چاہندا ایں؟ تے آہندے نیں اوہنے ویکھیا پئی اوہنے کہیا طوق پیا اے، گھڑیاں وجیاں نیں، بیڑی لگی اے، تے کول تلوار سی، اوہنے کہیا ہنے سر لاہ دینا علی دا۔ تے آہندے نیں می مضبوط اصلاح کر کے ہتھ پکڑ تلوار شمشاد اٹھیا۔ اوہنے کہیا ہنے سر لاہنے آں۔ لیکن نبوت دے وچ تے ولایت دی اکھ چ اکھ نہیں پیندی۔ جس بندے نوں شک ہووے، جناب حضرت عمر فاروق رضی اللہ عنہ دی صواف پڑھ کے ویکھ۔ اسے طرح ہی اصغر جس ویلے رسالت دے سامنے پیش ہوئے تے کپکپی شروع ہو گئی۔ حالانکہ گئے تے قتل دے ارادے نال سن کہ میں قتل کرنا محمد نوں، ہیں؟ لیکن اوہ اکھاں تینوں ویکھیا تے ہو گئیاں تیریاں میریاں تے تھاواں ہن رہیاں نہیں اوہ میریاں۔ ہیں؟ تو اوہ جو اس ویلے گل کیتی، اوہ جس ویلے اکھ چ اکھ پئی تے اوہ کمبنا شروع ہو گیا، اوہدے ہتھ وی کمبن، پیر وی کمبن، زمین تے کھلونا۔ تو آہندے نیں می مضبوط اصلاح کر کے ہتھ پکڑ تلوار شمشاد اٹھیا، کمب کمب کے تخت تے کھڑا ہویا، آکھے ایہہ کی عجب اسرار اٹھیا۔ اوہدے مہلوکا دے گھیرنے نوں فوج کفر دا گرد غبار اٹھیا۔ نعرہ علی نے مار مراتب علی، پیا زمین تے جو مردار اٹھیا۔ جس ویلے نعرہ تکبیر ماریا، سارے مردار جیہڑے زمین تے ڈگ پئے۔ اوہ آہندے نوں نقاریاں کافراں دے تھر تھرا کے سب ہتھیار ڈگے۔ خوف دہشتاں وحشتاں آن پئیاں، اک دوجے تے عقل وسار ڈگے۔ آیا شیر خدا دا جوش اندر، طوق سنگلاں پا چھنکار ڈگے۔ رکھ لئیں مراقبہ، واسطہ ای اگے علی دے عرض گزار ڈگے۔ اوہناں کہیا غلطی ہو گئی اے۔ ہے ہاڑا پا رب رسول والا، اگے علی دے کافراں سر نوائے۔ کلمہ پاک، واہ وچ اوہ شہر دے پیا لرزا، جدوں مرتضیٰ ہینکلاں ماریاں نیں۔ جس ویلے نعرہ تکبیر تے نعرہ رسالت بلند کیتا نا، ہیں، تے اوسے شہر دے وچ ہی، ہیں، کہ اوہناں کہیا واہ وچ اوہ شہر دے پیا لرزا، جدوں مرتضیٰ ہینکلاں ماریاں نیں۔ مارے خوف دے لوک پناہ منگن، اڈے جانور گھت اڈاریاں نیں۔ حکم رب دے نال بھونچال آیا، پئے ڈولدے محل تے ماڑیاں نیں۔ لکھاں ہوئے بے ہوش مراتب علی، کئیاں کیتیاں کوچ تیاریاں۔ اوہناں کہیا افغانستان چھڈ دیو، شہر کوئی نہیں بچنا، قصور ٹر چلنے آں۔ جاؤ افغان پٹھاناں دا، شکرگڑھ نوں نکل جاؤ، جنڈیالے بہہ جاؤ سارے۔ ایہہ کوئی نہیں۔ واہ وچ اوہ شہر دے پیا لرزا، جدوں مرتضیٰ ہینکلاں ماریاں نیں۔ مارے خوف دے لوک پناہ منگن، اڈے جانور گھت اڈاریاں نیں۔ حکم رب دے نال بھونچال آیا، پئے ڈولدے محل تے ماڑیاں نیں۔ لکھاں ہوئے بے ہوش مراتب علی، کئیاں کیتیاں کوچ تیاریاں نیں۔ ہے ہاڑا، جیہڑے بچے سن، ہے ہاڑا پا رب رسول والا، اگے علی دے کافراں سر نوائے۔ کلمہ پاک زبان تھی بول آکھن، ہیں؟ اساں نال یقین ایمان پائے، بھل گئے ہاں بخشو تقصیریاں نوں، رہن آپ دی مہر دے سدا سائے۔ کیتا رحم مراتبہ مومناں تے، کیتا رحم مراتبہ مرتضیٰ نے، کل مومناں نوں سینے نال لائے۔ الف لام لا الہ دا گڈ جھنڈا، آخری وقت دے لام لا الہ دا گڈ جھنڈا، مولا علی نے وعظ کلام کیتا۔ رکن فروع اصول رسول دسن۔ تساں اج توں بعد رسول معظم صلی اللہ علیہ وسلم دے نقش قدم تے چلنا اے۔ کلمہ تساں اقرار کر لیا۔ لام لا الہ دا گڈ جھنڈا، مولا علی نے وعظ کلام کیتا۔ رکن فروع اصول دسن، تساں تمییز حرام حلال کیتا۔ بد شرک دی رسم مٹا ساری، سدھا راہ توحید انعام کیتا۔ ملیا حق حضور مراتب علی، گیا ظلم تے نور مقام کیتا۔ الف امیر فتح کر بربر، پچھاں وطن دے ول تیار ہوئے۔ اوتھے ہن تاریخ دسدی پئی اے کہ اکھاں میٹ مراتبہ علی کیا، اوہنوں شہر شمشاد دے، اوتھے کشف نال پہنچے نیں، ایتھے ہن پیدل جا رہے نیں۔ الف امیر فتح کر بربر، پچھاں وطن دے ول تیار ہوئے۔ ہیں، رہیا انت حساب نہیں تحفیاں دا، نال وقف 1000 غلام ہوئے۔ پہنچے منزلو منزلی شہر مدینے۔ پہنچے منزلو منزلی شہر مدینے، سوہنے نبی دے پاک دیدار ہوئے۔ ملے وچھڑے ویر مراتب علی، دل خوشی تھی ٹھنڈڑے ٹھار ہوئے۔ آپ نے آکھیا میں مہم کر آیا۔ تو اوتھے اینڈ they اتے بابا جی مراتب علی، میں اج وی کہن ڈیا ساں، اگوں بیٹھے سن بندے، کہ جیہڑی ایہہ موت ہے نا انسان دی، جس ویلے روح نکلدی ہے نا، سب توں وڈی ہر بندے نے ایہدے توں پناہ منگی ہے کہ یا مولا میری جیہڑی ایہہ روح ہے نا، آخری وقت جیہڑا ہے، ایہہ بڑی آسانی دے نال ہو جائے۔ اگر جس بندے نوں یقین نہیں کہ ایہدی پناہ منگ لئی، تے جناب ادریس علیہ السلام نے آکھیا سی جناب عزرائیل نوں، اوہناں کہیا، یا نبی اللہ، کیویں محسوس کیتا؟ اللہ دے حکم دے مطابق اوہناں نوں کہیا کہ ایہدی روح کڈھو جناب ادریس دی۔ تے جس ویلے کڈھی تے آپ نے دوبارہ روح پائی تے اوہناں کہیا، یا نبی اللہ، کی محسوس کیتا؟ اوہناں کہیا، خدا دی قسم، انج محسوس کیتا جیویں زندہ جانور دی کھل لہن ڈئی۔ اس واسطے ایہہ یا علی مشکلاں حل کیجیو، تھین کم آسان نرول میرے، امتحان وچ قبر دے پاس ہونا اے۔ ڈاؤٹ نہیں بابے مراتب نے رکھیا۔ جیویں منڈے نوں تسی پچھو، "او پتر، ایتکاں پاس وی ہوئیں گا کہ نہیں ہوئیں گا؟" اوہنے کہیا، "تن کے پیپر دتے نیں، میں پاس ہونا اے، میں نمبر لینے نیں۔" تے ایتھے بابے مراتب علی نے وی ڈاؤٹ رکھیا۔ پاک رسول دی حدیث وی ہے نا کہ مومن توں بغیر علی نال محبت نہیں کوئی کر سکدا، منافق توں بغیر علی دے نال کوئی نفرت نہیں کر سکدا۔ ہیں؟ تو اس واسطے اوہناں نے کہیا کہ جیویں اوہ اگے وی سی، اوہناں کہیا، "یہ یا علی مشکلاں حل کیجیو، تھین کم آسان نرول میرے، امتحان وچ قبر دے پاس ہونا اے۔ سند تیری محبت دی کول میرے، پل صراط توں پار اتاریو جے، دے کے آسرا نال اڈول میرے، وچ حشر حساب مراتب علی خیر پا دیو وچ کچکول میرے۔" اللہم صل علی۔ ہاں۔ لے بھئی دعا وے۔ چلو جی، سارے دے مشترکہ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد۔ اللہ الصمد۔ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد۔ اللہ الصمد۔ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد۔ اللہ الصمد۔ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ دوسرا قرآن دے پارے دی اے، انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون۔ قرآن کہندا میں ولی ہاں، میرا رسول ولی ہے، تیسرا ولی اوہ حالت رکوع چ جیہڑا زکوٰۃ دے رہیا۔ تو جناب، اس کلام دا صدقہ کر کے مالک کائنات، بڑی اچھی جگہ تے بیٹھے ہاں، افسوس والی جگہ تے بیٹھے ہاں۔ مالکا، تیری بارگاہ الاحد وچ التجا کرنے، اس کلام الہیہ دا صدقہ کر کے، قرآن دے جو الفاظ پڑھے نیں انہاں دا صدقہ کر کے، اور جیہڑی جناب مولا کائنات علی المرتضیٰ دی اس اعجاز حیدری، اس اعزاز دا صدقہ کر کے مالک کائنات چوہدری رفیق نوں اپنی جوار رحمت چ جگہ عطا فرما۔ مالک کائنات اوہدیاں دنیا دے اُتے کیتیاں کورایاں، بھول چوکاں معاف فرما چھڈیں۔ مالک کائنات اوہناں دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما چھڈیں۔ مالک کائنات اگر اوہناں کولوں اس دنیا دے اُتے، اس زمین دے اُتے چلدیاں کوئی غرور تکبر دا الفاظ نکل گیا، مالک کائنات تیری ذات بڑی کریم ہے۔ مالکا توں بڑا رحیم ایں، مالکا توں بخشن ہار ایں، اپنے بندیاں نالوں 70 ماواں توں ودھ پیار کرنا ایں۔ اگر چوہدری رفیق کولوں کوئی ایسی غلطی کوتاہی ہوئی ہے تو پھر بھی مالکا تینوں زبور دا واسطہ اے، توریت دا واسطہ اے، انجیل دا واسطہ اے، منبع پاک کلام قرآن دا واسطہ دے کے کہنے آں، مالکا انہاں نوں معاف فرما چھڈیں۔ مالک کائنات اپنی رحمت دا صدقہ کر کے، اسے کلام الہیہ دا صدقہ کر کے، انہاں دے تایاں نوں، چاچیاں نوں، جتنے بھی بزرگ چوہدری رفیق توں پہلے اس فانی جہان توں ساڈیاں دادیاں، ساڈیاں بھیناں، ساڈیاں پھپھیاں چلیاں گئیاں نیں، مالکا انہاں نوں وی اس کلام الہیہ دا صدقہ کر کے، اس محفل دا صدقہ کر کے، انہاں اٹھے ہوئے ہتھاں دا صدقہ کر کے، مالک کائنات انہاں نوں اپنی جوار رحمت چ جگہ عطا فرما۔ چوہدری رفیق دی قبر نوں حد نظر تک وسیع اور کشادہ کر چھڈیں۔ حضور پرنور آقا محمد مصطفیٰ دی زیارت نصیب فرماویں۔ مالک کائنات اپنی رحمت دا صدقہ کر کے، ایام محرم دا صدقہ کر کے، اج 7 محرم ہے، اج جناب حسین بادشاہ دا پانی بند ہے، اس پانی دا صدقہ کر کے مالکا چوہدری رفیق نوں قبر دے وچ آب زمزم، مالک کائنات حوض کوثر توں پانی عطا فرماویں۔ مالک کائنات جیہڑے لوک بیٹھے نیں، حاضرین مجالس نیں، مالک کائنات انہاں دے وی والدین اس فانی جہان توں چلے گئے نیں، اپنی مالک کائنات انہاں دناں دا صدقہ کر کے، اپنی کلام دا صدقہ کر کے انہاں نوں وی ایہدا بخرا اسی اس کلام دے وچوں عطا کرنے آں۔ جنہاں دا کوئی بھیجن بھجان والا نہیں، پڑھن پڑھان والا نہیں، مالکا انہاں دے واسطے وی، انہاں دے وی بخشے دے ثواب پیدا کر چھڈیں۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ الہی بحق بنی فاطمہ کہ بر قول ما کنی فاطمہ دعوتاً رد کنی در قبول، من و بدست دامان رسول۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین۔